وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، ہر مسلمان جتنا ممکن ہو سکے اپنے اللہ رب العالمین دے کول، اپنے پروردگار دے کول دعا کردا ہے، اپنے مالک اور پروردگار دے کول دعا کردا ہے جتنا ممکن ہو سکے، جس حد تک ممکن ہو سکے اپنے دکھاں نو، اپنی پریشانیاں نو، اپنی ٹینشناں نو، اپنی مصیبتاں نو دور کرن لئی ہر ممکن حد تک اپنے اللہ کو دعا کرتا ہے. کئی بندے انہوں نے پتہ چل جائے کہ فلاں وقت دے اندر دعا بڑی قبول ہوندی ہے، وہ راتاں نو جاگ کے بھی، وہ اپنی مصروفیت چھوڑ کے بھی، اپنے کم کار چھوڑ کے بھی اس وقت دا انتظار کر دینے بھی اس ٹائم دعا قبول ہونی ہے تو میں ضرور اس ٹائم دعا کروں. کئی بندے انہوں نے دسیا جائے کہ فلاں دن دعا قبول ہوتی ہے، وہ اس دن دا انتظار کر دینے بھئی اس دن دے اس ٹائم وچ میں دعا قبول کروں. کچھ لوگوں نے دسیا جائے کہ صدقہ خیرات کرو، صدقہ خیرات کرن دے نال دعا قبول ہوتی ہے. تو او لوگ اگر انہاں کو کچھ نہ بھی ہوئے، ادھار لے کے بھی یا اپنے گھر دی کوئی چیز فروخت کر کے بھی صدقہ خیرات کر دینے تاکہ اللہ ساڑیاں دعاواں قبول فرما دے. دعاواں قبول ہون گیاں تے دکھ اور پریشانیاں اللہ دی رحمت دے نال دور ہو جانے، اللہ دے فضل دے نال دور ہو جانے. کئی بندے عمرے دا سفر صرف اس وجہ تو کر دیں کہ بیت اللہ جاواں گے، بیت اللہ دے اندر جا کے اللہ پاک کو دعاواں کریں. بیت اللہ دعاواں ضرور قبول ہوتی ہیں، حتیم دے قریب اللہ کو دعاواں کریں گے، مقام ابراہیم دے قریب اللہ پاک کو دعاواں کریں گے، طواف دے دوران اللہ کو دعاواں کریں گے. کئی بندے ریاض الجنہ صرف اس وجہ تو جاندے نے، یہ تے وجہ ہوندی ہے کہ زیارت ہو جائے اللہ دے گھر دی، بیت اللہ دی، مسجد نبی دی، نبی علیہ السلام دے شہر دی. لیکن ڈھیر سارا مقصد یہ بھی ہوتا ہے کہ ریاض الجنہ ہے جیسی اللہ کو جا کے دعاواں کریے، اتنے اللہ ساڑیاں دعاواں قبول فرمائے. یعنی مومن بندہ ہر ممکن حد تک کوشش کرتا ہے کہ دعا قبول ہو جائے. لیکن جیڑا مومن بندہ ہے نا، جنہوں دعا نال پیار ہو گیا ہے، جنہوں اللہ پاک کو منگن دا ذائقہ مل گیا ہے، لذت مل چکی ہے، وہ صرف ایتھے ہی بس نہیں کردا بلکہ وہ جیدے نال بھی ملاقات کردا ہے نا، انہوں ہی کہندا ہے یار میرے واسطے دعا ضرور کرے. کسی حاجی دا پتہ لگ جائے حاج صاحب میرے لئے ضرور دعا کرے، پتہ لگ جائے کوئی حج تے جا رہا ہے، کوئی عمرے تے جا رہا ہے، انہوں مل کے کہے گا یار میرے لئے دعا ضرور کرے. قاری صاحب نال ملاقات ہوئیے، شیخ صاحب نال ملاقات ہوئیے، حافظ صاحب نال ملاقات ہوئیے یا کسی بزرگ نال ملاقات ہوئیے، فوری طور تے مل کے کہے گا یار تسی میرے لئے دعا ضرور کرے. یعنی کوشش ہوتی ہے دعاواں کروان کی. اگر انہوں پتہ چل جائے کہ فلاں بندہ مستجاب الدعوات ہے، کہ اللہ دی زمین تے اے بندہ اللہ کو جڑی دعا کرے اللہ دی دعا سن لئی دینے تے سفر کر کے اس بندے کو پہنچتا ہے سپیشل دعا لین لئی، سپیشل دعا کروان لئی. کوشش ہوندی ہوتی کہ میں نے فلاں بندے کو دعا مل دی، میں نے فلاں بندے کو. لیکن دعاواں دی ہمیں کئی کیفیات نے. کئی بندے صرف اللہ کو رزق منگ دے، کئی بندے صرف اور صرف اللہ کو اولاد منگ دے، کئی بندے صرف اور صرف اللہ پاک کو روزی دا سوال کر دیں، کئی بندے صرف اور صرف اللہ پاک دے کو اچھے گھر دا سوال کر دیں. لیکن ایک ایسی دعا ہے جڑی اللہ دے ہر نبی نے منگی ہے،
ایک ایسی دعا ہے وہ دعا بندہ اللہ کو کرے اور وہ چیز بندے نو مل جائے سمجھو دنیا کائنات دے سارے خزانے اس بندے دا مقدر بن گئے وہ دعا ہے اللہ پاک کولوں اللہ دے رحم دی دعا اللہ پاک دی رحمت دی دعا سیدنا جناب حضرت بابا آدم علیہ السلام سب تو پہلی جڑی دعا اللہ پاک نے سکھائی اور انہوں اللہ پاک کولوں دعا کی تھی کیا دعا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا رحمت دی دعا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ تو رحم نہ کیتا تیری رحمت نہ ہوئی تو پھر تے میں خسارے والے وچ ہو جاؤں یعنی بندہ خساریاں تو بچدا ہے نقصان تو بچدا ہے ٹینشن تو بچدا ہے پریشانی تو بچدا ہے بندے دی زندگی دے مشکلات آسان ہوندیاں نے بندے دی زندگی دے دکھ ختم ہوندے نے کدوں جدوں بندے دے اوتے اللہ دی رحمت ہو جائے جدوں بندے تے اللہ رحم فرما دے جدوں بھی اللہ پاک کولوں منگو بلکہ میرے کول وقت نہیں کہ میں تمام انبیاء کرام دی دعاواں دا پورا حوالہ تواڈے سامنے پیش کراں لیکن اللہ دے نبی جناب سیدنا آدم علیہ السلام تو لے کے جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تک اور نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تمام انبیاء دی سیرت دا مطالعہ کیتا جائے انہاں دی زندگی دا مطالعہ کیتا جائے انہاں اللہ رب العالمین دے کولوں جیڑا خلاصہ منگیا نا وہ خلاصہ سارا یہ ہے کہ اللہ تو رحم فرما اللہ تو رحمت فرما اس لئے نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن گواہ ہے جناب ایوب علیہ السلام کتنا دکھ کٹیا کتنی پریشانی کٹی کتنی مشکل آئی انہاں تے لیکن اللہ پاک کو جس ویلے دعا کی تھی تے اللہ پاک دے رحم دی دعا کی تھی اللہ تو جاننا میں دکھیاں وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ اللہ تو تے رحم فرمان والا ہے بس رحمت آئی تو ایوب دے سارے دکھ دور ہو گئے رحمت آئی ایوب دیاں ساریاں پریشانیاں دور ہو گئی رحمت آئی سیدنا ایوب علیہ السلام تے زندگی دیاں ساریاں بیماریاں ختم ہو گئی اللہ دی رحمت نال ایوب علیہ السلام نو اللہ پاک نے زندگی دیاں بہاراں تے زندگی دے ذکر عطا فرما دی تو معنی سمجھ یہ آندا ہے سب تو پہلے تے دعا کرنی چاہیے اور مومن بندہ دوسرے بندیاں کولوں دعاواں لیندا ہے جدوں بھی دعا کرو یا کسے کول دعا کرواؤ تے کیڑی شے دی دعا کرانی ہے بولو اللہ دی رحمت دی دعا کرو اللہ دی رحمت آ گئی سمجھو سب کچھ مل گیا اللہ دا رحم آ گیا سمجھو سب کچھ اپنی نیکیاں تے مان نہ کریا جائے اپنے سجدیاں تے مان نہ کریا جائے اپنی تلاوت تے مان نہ کریا جائے اللہ پاک نے تانوں حج دی توفیق عطا فرمائی ہے اپنے حج تے مان نہ کریا جائے نیکیاں نال عملاں نال چھٹکارے نہیں ہونے چھٹکارے کیڑی چیز نال ہونے نے بولو سارے اللہ دی رحمت اللہ دی رحمت میں نہیں کہہ رہا نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود ارشاد فرمایا نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کل قیامت والے دن اللہ پاک دی عدالت دے اندر کوئی بندہ اپنے اعمال دی بنیاد تے اللہ دی جنت داخل نہیں ہوئے گا اللہ دی جنت وچ اپنے عملاں دی وجہ تو میرے عمل اننے نے تے میں ہن جنت چل جاواں انج نہیں ہوئے گا میرے صحابہ جنت وچ او ہوئی جائے گا جدے تے اللہ دی رحمت ہوئے گی جنت وچ صرف وہی جائے گا جس پر اللہ رحم فرمائے گا جنت وچ او ہوے سی جندے اوتے اللہ دی رحمت ہو سی او کو جنت دا داخلہ مل سی جے کو اللہ اپنی رحمت عطا فرما دے صحابہ کرام نے عرض کی تھی اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تساں تے نبیاں دے امام ہو تواڈی تے شان اعلی ہے تواڈا مقام اعلی ہے تواڈا مرتبہ اعلی ہے تساں معصوم من الخطا ہو تواڈے کولوں کہیں غلطی ہوئی نہیں خطا ہوئی نہیں اللہ پاک نے تو کو خطاواں تو پاک پیدا کیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا اے تے دسو کیا تسی بھی اللہ پاک دی رحمت تو بغیر جنت نہیں جا سکو گے کیا تسی بھی اللہ پاک دے رحم تو بغیر جنت نہیں جا سکو گے سنو نبیوں نے امام دا جواب آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ میں بھی اللہ پاک دی رحمت نال جنت جاواں گا میں بھی اللہ پاک دے اس فضل نال جنت جاواں گا تو معنی یہ ثابت ہویا دنیا اندر بھی کامیابی اللہ دی رحمت نال آخرت دی کامیابی بھی اللہ دی رحمت نال بیماریاں تو چھٹکارا بھی اللہ دی رحمت نال رزق وچ برکت بھی اللہ دی رحمت نال اولاد وچ برکت بھی
اللہ دی رحمت نال، جنت دا داخلہ بھی اللہ دی رحمت نال، جہنم تو آزادی بھی اس کو ملے گی جدے تے اللہ رحم کھائے گا، جدے تے اللہ رحم فرمائے گا، ورنہ جس بندے تے اللہ نو رحم نہ آیا وہ جہنم تو آزاد نہیں ہو سکتا۔ صحیح بخاری دی اس حدیث تے غور کرو، نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندہ آخری بندہ جڑا اللہ دی جنت چوں باہر آئے گا، اللہ پاک نے کہے گا ایک باری رحم فرما کے بس اے جنت دے دروازے چوں باہر کر دے، اوتھے بٹھا دے، بس اللہ پاک نے رحم آئے گا اس بندے تے، اللہ اس بندے نو جنت تو باہر کر دے رحمت دی وجہ سے باہر آئے گا، پھر کہے گا اللہ تو بڑا رحیم ہے، تو بڑا کریم ہے، تھوڑا جی اگے کر دے، تھوڑا جی اگے کر دے، پھر ایک درخت دے قریب، پھر وہ جنت جائے گا۔ اللہ دے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث تو بھی معنی یہ ملتا ہے اس بندے نو جہنم تو آزادی ملے گی، اللہ پاک دی جنت دا داخلہ ملے گا، تے کیڑی چیز کی وجہ تو اللہ دی رحمت دی وجہ۔ سارے انبیاء اللہ کو کی منگتے رہے؟ اللہ دی رحمت دا سوال کرو۔ تسی بھی اللہ پاک کو جدوں بھی منگیا کرو رب تعالی دی رحمت دا سوال کریا کرو۔ لیکن میری جڑی بات میں سمجھا رہا سا وہ سی کہ مومن بندہ آپ تے دعاواں منگدا ہی ہے، لیکن اودی کوشش ہوندی ہے مینوں کسے بزرگ دی دعا مل جائے، اودی کوشش ہوندی ہے مینوں قاری صاحب دی دعا مل جائے، اودی کوشش ہوندی ہے مینوں اماں جی دی دعا مل جائے، اودی کوشش ہوندی ہے مینوں ایسے کسے بندے دی دعا مل جائے جڑیاں دعاواں اللہ پاک ضرور قبول فرماندا ہے۔ لیکن آؤ لوگو میں قرآن حدیث دے تمام دلائل نو سامنے رکھ کے یہ بات تواڈے سامنے عرض کرن لگا، ایک ہستی ایسی ہے جدی دعا نو اللہ پاک نے کدے رد کیتا ہی نہیں، اللہ پاک نے ضرور قبول فرمائیاں۔ اس ہستی دا نام ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دی زمین تے اس نالوں بڑا خوش نصیب کیڑا ہوئے گا جنہوں اللہ دے نبی رحمت دی دعا دے دے۔ خوش قسمتی ہے بندے نو اللہ دی رحمت مل جائے، تے خوش قسمت ہے وہ بندہ جنہوں ماں باپ دی دعا مل جائے، استاداں دی دعا مل جائے، کسی اللہ دے ولی دی دعا مل جائے، بزرگاں دی دعا مل جائے۔ لیکن اس تو بڑا خوش نصیب کیڑا ہوئے گا جنہوں اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا مل جائے۔ تسی کہو گے اے تے صحابہ کرام نو سعادت حاصل ہوئی ہے، ہن بھلا سانو کیویں سعادت حاصل ہو سکتی؟ صحابہ کرام ملدے رہے، نبی علیہ السلام انہاں نے دعاواں فرماندے رہے، انہاں نو شفاواں ملدیاں رہیاں، انہاں نو دکھاں تو نجات ملدی رہی، انہاں نو سکون ملدے رہے، انہاں نو برکتاں ملدیاں رہیاں، بھلا سانو کیویں مل سکتی ہے؟ ہاں ہاں پہلے اے سمجھو کہ اللہ دے نبی دی دعا دی اہمیت کتنی بڑی ہے۔ اللہ دے نبی جس بندے نو دعا دے دین انہوں بھاگ کتنے لگ جاندے نے۔ بلکہ میں ساریاں گلاں دی ایکو گل کراں اور اکلو جملہ تواڈے سامنے رکھاں، پوری کائنات دے لوگ ایک سائیڈ تے ہون، اللہ دے نبی ایک سائیڈ تے ہون، پوری کائنات دے لوگ اللہ پاک کو دعائیں کرن، ادھروں اللہ دے نبی دعائیں کرن، ساری کائنات دے لوگاں دیاں دعاواں رل کے بھی سونے مصطفیٰ دی دعائے رحمت دا مقابلہ نہیں کر سکتے، نہیں کر سکتے۔ بلکہ میں انج آکھاں تے مبالغہ آ رہی نہیں ہوگی، اللہ پاک نے اپنی زمین تے کوئی ایسا پیمانہ بنایا ہی نہیں، اللہ پاک نے اپنی زمین تے کوئی ایسا ترازو بنایا ہی نہیں جڑا ترازو امت دی دعا دا تے سونے مصطفیٰ دی دعا دا فرق تول سکے، وزن کر سکے، کوئی فرق نہیں تول سکتا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا دا کوئی مقابلہ نہیں۔ نبی علیہ السلام نے جس نو دعا دیتی ہے بھاگ لگ گئے نے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما لوگو، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما دی سکی خالہ ہے جنہاں دا نام سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ نبی علیہ السلام نے سیدہ میمونہ دے نال نکاح کیتا، سیدنا حضرت عبداللہ بن عباس دی خالہ نبی پاک دی گھر والی بن گئی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ ایک دن رات دا وقت ہے اپنی خالہ جی دے گھر آرام کیتا، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر تشریف لے کے آئے تے نبی پاک آرام فرما رہے نے۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما پانی دا ڈول لیا تے اللہ دے پیغمبر دی چار پئی دے قریب، اللہ دے پیغمبر دے بستر دے قریب پانی رکھ دیتا۔ نبی علیہ السلام رات دے وقت بیدار
ہوئے اللہ دے پیغمبر نے دیکھیا اج پانی میرے بستر دے قریب پیا ہوا ہے. آپ نے پوچھا ہے پانی کنے رکھیا ہے؟ جواب دیتا کہ اللہ دے نبی اج عبداللہ ساڈے گھر ہے تے عبداللہ نے پانی بھر کے رکھیا تہاڈی خدمت واسطے آیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی حوصلہ شکن نہیں سن بلکہ حوصلہ کرن والے سن, دعاواں دین والے سن, لوگاں دے حوصلے بلند کرن والے سن. اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم رحیم تے شفیق پیغمبر سن. نبی پاک دا دل خوش ہویا, چھوٹے جو معصوم بال نے پانی بھر کے رکھے ہیں. نبی علیہ السلام نے اسے وقت اپنے اللہ کو دعا کی تھی. وہ کیا دعا کی تھی؟ اللہم علمہ الکتاب. اے مالک و پروردگار, اے مالک و پروردگار, عبداللہ ابن عباس نو کتاب دا علم عطا فرما, یعنی قرآن دا علم عطا فرما. وفقہہ فی الدین, اللہ سونے عبداللہ ابن عباس نو دین دی سمجھ عطا فرما, دین دا فقیہ بنا, دین دی سمجھ عطا فرما. ہن ذرا غور کریا جے لوگو, اللہ دے نبی دی دعا لگیے, اللہ دے نبی نے رحمت والے ہاتھ اٹھا کے عبداللہ واسطے دعا کیتی ہے. عبداللہ نو حضرت عبداللہ نو اللہ نے کتنی بڑی شان دیتی ہے. بعض مورخین نے لکھے 13 سال دی عمر ہے, بعض مورخین نے لکھے 15 سال دی عمر ہے. 13 تے 15 سال دی درمیانی عمر دے اندر عبداللہ ابن عباس نو اللہ پاک نے حدیث کا بھی امام بنا دیتا ہے تے پورے قرآن کریم دا مفسر قرآن بھی بنا دیتا ہے. تسی سوچ سکتے ہو بھلا ساڈا بچہ تے 13 سال دی عمر دے اندر اسی بڑی محنت بھی کریے تے تاں جا کے قاری قرآن بن گئے, حافظ قرآن بن گئے. لیکن قربان جاواں ابن عباس تو صرف حافظ قرآن نہیں, صرف قاری قرآن نہیں, بلکہ اللہ دے قرآن میں مکمل تفسیر دا علم موجود ہے عبداللہ ابن عباس تو. تے اللہ دے نبی دی حدیث دا علم موجود ہے عبداللہ ابن عباس تو. حدیث دے بھی امام بن گئے تے قرآن دے بھی امام بن گئے. کیڑی چیز دی وجہ تو لوگو, اللہ دے نبی دی دعا دی برکت دی وجہ تو. 13 تے 15 سال دی عمر ہے, منا سمجھ آندے لوگو جنوں اللہ دے نبی دی دعا مل جائے او دے تے بھاگ جاگ جاندے نے. جنوں اللہ دے نبی دی دعا مل جائے او دی زندگی دے اندر خیر تے برکت آ جاندی ہے. جنوں اللہ دے نبی دی دعا مل جائے او دی زندگی وچ دکھ تے پریشانیاں ختم ہو جاندیاں نے. کہ اس طرح بھی سمجھ نہ آوے, نبی علیہ السلام دے اور صحابی دی سیرت غور کرو جنہاں دا نام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ہے. حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی مکے تو مدینے ہجرت کر کے آئے. صحابہ کرام نے نبی پاک کا استقبال کیتا تے اللہ دے نبی نو تحفے تحائف دیتے. تے میری والدہ میری اماں جان غریب عورت تے بیوہ خاتون ہے, میرا والد فوت ہو گیا ہے, میری ماں کولوں کوئی تحفہ ہی نہیں, میری ماں کولوں کوئی پیسے ہی نہیں جڑی اللہ دے پیغمبر نو تحفے جا کے دے. سوچو بچار کرن تو بعد میری والدہ نے مینوں اٹھایا, چھوٹی جی عمر سی میری, مینوں اٹھا کے اللہ دے پیغمبر دے سامنے لے آئی. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, لوگوں نے دولت دے تحفے تانوں دیتے, کسی نے سواری دا تحفہ تانوں دیتا ہے, کسی نے رہائش والا تحفہ دیتا ہے, کسی نے کھجوراں دے تحفے دیتے نے, کسی نے شہد تے پنیر دے تحفے دیتے نے. اللہ دے نبی میں اپنے پورے گھر نو چھانے ہیں, میرے کولوں کوئی شے نہیں تحفہ دین واسطے. ایک معصوم بال امیداں سن وڈا ہوئے گا, میں بیوہ خاتون ہاں تے میرے کنھیاں دا آسرا تے سہارا بنے گا. لیکن اللہ دے نبی میری خیر ہے, میرا معصوم بال اپنے کول رکھ لو. تقریباً 8 تو 10 سال دے قریب عمر ہے. اللہ دے نبی تواڈے گھر بھی خدمت کرے گا, تواڈی خدمت کرے گا تے تواڈا خادم بن جائے گا. حضرت انس فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اتنے خوش ہوئے, اتنے خوش ہوئے. نبی پاک نے اس موقع تے مینوں 3-4 دعاواں دتیاں تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہم اکثر مالہ, اللہم اکثر مالہ وولدہ. اللہ سونیا انس میرے کول آیا میری خدمت واسطے, ایدی والدہ لے کے آئیے تے میں دعا کر رہا اللہ
انس دے مال وچ بھی اپنی رحمت شامل فرما اللہ سونے انس دی اولاد وچ بھی اپنی رحمت شامل فرمائی وعدل اللہ سونے ایدی عمر نو بھی لمبا کر گئی حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے یہ 3 دعاواں اللہ دے نبی نے دتیاں انہاں 3 دعاواں دی وجہ تو گھر دے پہلے حالات ایسے نے کہ اللہ دے محبوب پیغمبر نو تحفے پیش کرنے لئی کچھ بھی نہیں سی میری ماں نے بطور تحفہ مینوں پیش کر دیتا نبی پاک دی دعا دی برکت دی وجہ تو اللہ پاک نے اتنا مال عطا فرمایا مدینے دے اندر دوسرے لوگاں دے بھی باغ سن لوگاں دے باغ سال بعد پھل دیندے سن نبی پاک دی رحمت علی دعا دی برکت دے نال میرا باغ سال وچ 2 واری پھل دیندا سی اللہ دے نبی نے جو رحمت دی دعا کی اللہ دے نبی دے صحابی حضرت انس دے باغ وچ اتنی خوشبو آندی ہے لوگوں میں ایک روایت دے اندر پڑھیا اس باغ وچ جتنے پھل لگے ہوئے سن انہاں پھلاں وچوں کستوری دی خوشبو آندی سی پھل بھی 2 واری ملدا پیا تے پھلاں وچوں کستوری دیاں خوشبوواں بھی آندیاں پیاں نے اے تے مال وچ اللہ پاک نے برکت عطا فرمائی ہے اولاد وچ کتنی اللہ پاک نے برکت دتی ہے ذرا غور کرنا حضرت انس رضی اللہ تعالی عنہ دے نواسیاں تے نواسے تے دوترے تے پوترے اگر سارے شامل کر لئیے دھیاں تے پتر شامل کر لئیے تعداد 200 تو زیادہ بن گئی ہے حضرت انس رضی اللہ عنہ اپنی اولاد دے درمیان جھرمٹ وچ بیٹھے ہوندے سن تے نظر بھی نہیں سن آندے اللہ پاک نے مال وچ بھی اپنی رحمت فرما دیتی اولاد وچ بھی اپنی رحمت شامل فرما دیتی تے اللہ دے نبی نے تیسری دعا دیتی سی اللہ سونیا ایدی عمر لمبی کر دے اینو لمبی عمر عطا فرما نبی پاک دے آخری صحابی تو پہلے جڑا صحابی فوت ہوئے ہیں حضرت انس رضی اللہ عنہ یعنی سیکنڈ لاسٹ حضرت انس رضی اللہ عنہ اللہ دی زمین تو فوت ہوئے کتنی لمبی عمر پائی ہے 93 سال اللہ دے نبی دی اس دعا تو بعد حضرت انس زمین تے زندہ رہنے دکھاں تے پریشانیاں تو اللہ نے محفوظ فرما لیا عمر وچ بھی اللہ پاک نے رحمت فرما دیتی اولاد وچ بھی اللہ پاک نے رحمت شامل فرما دیتی مال وچ بھی اللہ پاک نے رحمت شامل فرما دیتی کیوں کیونکہ اللہ دے نبی دی دعا جب مل گئی بڑی برکت ہے نبی پاک دی دعا خوش نصیب ہے وہ بندہ جنہوں اللہ دے نبی دی دعا مل جائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وقت نہیں کہ میں تفصیلاً کچھ پیش کروں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہو کے زمین تے گرے پہنے ایک دن لوگاں سمجھے مرگی دا دورہ پیا ہویا لوگاں بڑی کوشش کی تھی لیکن ہوش نہ آئی تھوڑی دیر بعد ہوش آئی ابو ہریرہ دا پتہ چلیا بھوک دی وجہ تو ابو ہریرہ بے ہوش ہو کے زمین تے گریا پیا کیوں ابو ہریرہ اپنے گھر جاندا ہی نہیں نبی پاک دی حدیثاں دا سنن دا شوق اتنا ہے اگے پیچھے سجے کھبے نبی پاک دے رہندا ہے اللہ دے نبی دے کول تے قریب رہندا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اتنے غریب سن ایک دن چند کھجوراں لے کے آئے اللہ دے نبی دعا ہی کر دیو اللہ اپنی رحمت فرما دے نبی علیہ السلام نے دعا کی تھی لوگوں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے بعض نے لکھا 19 کھجوراں سن یا 21 کھجوراں سن انہیاں کو کھجوراں سن نبی پاک نے دعا دیتی تے چھوٹے جے برتن وچ مرتبان جے پیچھے لٹکایا ہوندا سی حضرت ابو ہریرہ نے ساری زندگی اپنے نال رکھیا اپنے کول رکھیا نبی علیہ السلام دی وفات پاک ہو گئی آپ نے فرمایا ابو ہریرہ انہوں خالی نہ کریں بہدے کھجوراں رہن دیں تے کٹ کٹ کھاندا رہوں حضرت ابو ہریرہ فرماندے نے میں کئی من کھجوراں اللہ دی راہ صدقہ کیتیاں برتمان وچ کھجوراں نہیں مکیاں کنے سال کھجوراں کھادیاں نبی علیہ السلام دی زندگی وچ کھجوراں کھاندا رہیا اللہ دے نبی دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت کھجوراں کھاندا رہیا او 19 تے 21 کھجوراں جتنی رحمت شامل ہوئی اللہ پاک دی کھجوراں نہیں مکیاں حضرت عمر دا دور خلافت آیا 10 سال امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت او کھجوراں کٹ کے کھاندا رہیا کھجوراں نہیں مکیاں کھجوراں ختم نہیں ہوئی حضرت عثمان دا دور خلافت آیا 12 سال دا عرصہ حضرت عثمان رضی اللہ عنہ دا دور خلافت جدوں بھی بھوک لگدی ہے کھجوراں کٹ کے کھا لینا کھجوراں نہیں مکیاں
ایک دن ایسا ہویا کہ میں سفر تے جا رہا ہوں، چلدیاں رسی ٹوٹی مرتبان دی، مرتبان زمین تے گر گیا، زمین تے گریا تے سارا خالی ہو گیا، کھجوراں باہر آئیں، کھجوراں ختم ہو گئی۔ میں حیران ہو گیا بھی یہ ڈگا کیوں ہے، سوچن لگ پیا، میں نو پتہ لگیا اس دن حضرت عثمان نو لوگاں نے شہید کیتا سی، عثمان دی شہادت دی وجہ تو اللہ پاک نے اپنی برکت اٹھا لی۔ نبی علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی دے یار عثمان نے دعا کی سی، لوگو میں نو اگر تسی قتل کر دیو گے، میری شہادت تو بعد، میرے قتل تو بعد ایک جگہ تے جمع نہیں ہو سکو، اللہ تن فتنے مبتلا کر دے گا، فتنے مبتلا کر دے گا، اللہ تن جدا جدا کر دے گا۔ او برکت اللہ پاک نے اٹھائی عثمان دی شہادت دی وجہ تو، ورنہ 26-27 سال او کھجوراں میں کھاندا رہا، 19 یا 21 کھجوراں نبی پاک نے رحمت دی دعا جو کی سی۔ لوگوں پیغام مل رہے ہیں، یاد رکھنا نبی پاک دی رحمت تے برکت والی دعا جنوں مل جائے بھاگ لگ جاندے نے۔ صحیح بخاری دا حوالہ ہے، نبی علیہ السلام دے ایک صحابی حضرت عبداللہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھیا، نبی علیہ السلام کو لائے، خبر دیتی گئی کوفے دے علاقے دے رہن والے سن، اللہ دے نبی ہے جڑا تہاڈا صحابی نا بڑا سمجھدار انسان ہے تے تاجر بڑا چنگا ہے، سفر کر کے آیا، کول کچھ بھی نہیں سی۔ نبی علیہ السلام نے فرمایا تیری تجارت دے بڑے چرچے سنے نے، بڑا تاجر ہے تو، اے دینار پھڑ تے جا میرے لیے بکری لے کے آ منڈی چ، بکری لے کے۔ نبی علیہ السلام دے یار حضرت عبداللہ بکری لین واسطے گئے تے 1 دینار دیاں 2 بکریاں خریدیاں، 2 بکریاں منڈی چوں لے کے واپسی آن لگے۔ جو ہی واپسی آئے تے رستے چ ایک بندے نے آکھیا بکری بیچنی ہے، انہوں نے آکھیا جی بیچ دینے ہیں، لیکن ایکو بیچنی ہے، دو میں نہیں بیچنی۔ جی دسو، کہنے لگے 1 دینار دی، 1 دینار دی بکری ایک بیچ دیتی، ایک بکری بھی لے کے آ گئے تے دینار بھی واپسی لے کے نبی علیہ السلام کو لائے۔ اللہ دے سونے مصطفیٰ نے فرمایا عبداللہ سنا بکری لائے، جی اللہ دے نبی یہ بکری تے اے تہاڈا دینار، اے تہاڈا دینار۔ آپ نے فرمایا عبداللہ دھوکھا کرایا کسے نال، ایک ہی کیتی، میں تے تینوں دینار دیتا سی بکری خریدن لئی، تو دینار بھی واپس نہ آیا تے بکری بھی نہ آیا۔ یہ مطلب ہے کسے نال کوئی نہ کوئی معاملہ ہویا ہے۔ اسی تے اپنی اولاد نو کدی نہ پوچھیا وی جویں مرضی اوندی پئی ہے نا دولت، کتھوں موبائل آیا، کتھوں سوٹ آیا، کتھوں جڑی بس آوندا پیا نا سسٹم۔ میں اپنے گھر وچ کدی نہیں پوچھا اپنی دھیاں نو، میری تے اتنی تنخواہ ہی نہیں، میں وینا روز لہنگے تبدیل نے، روز کپڑے تبدیل نے، اے تہاڈے تحفے تے کتھوں آ رہے نے؟ نبی علیہ السلام نے فرمایا عبداللہ 1 دینار تین دیتا سی تے تو بکری لین گیا، دینار بھی واپس نہ آیا تے بکری بھی نہ آیا، کیویں کیتا ہی؟ اللہ دے نبی نہ دھوکھا کیتا ہے نہ فراڈ کیتا ہے، بس میں تاجر ہاں، بس اس تجارت دے سلسلے ایک بکری 1 دینار دی 2 بکریاں مل پئیاں، ایک رستے وچ بیچ دتی ہے، دینار بھی واپس آ گئے تے بکری بھی واپس آ گئی۔ نبی علیہ السلام خوش ہوئے تے اللہ دے نبی نو کہن لگے اللہ دے نبی کو دعا ہی فرما دے، چلو دعا ہی فرما دے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس ٹائم حضرت عبداللہ نو دعا دیتی، عبداللہ نو دعا دیتی۔ حضرت عبداللہ فرماندے نے اے دور سی میرے تے کہ مدینے آیا نبی علیہ السلام کول کہ 1 دینار بھی نہیں سی میرے کول، پھر ایک ایسا وقت آیا 70 گھوڑے میرے گھر دے باہر بننے ہوندے سن۔ 70 گھوڑے دا مطلب کیا ہے لوگوں؟ گھوڑا اس دور دی بہترین سواری، 70 گھوڑے دا مطلب ہے 70 سواریاں او دے گھر دے باہر کھڑیاں ہوندیاں سن۔ اتنی دولت دیتی اللہ نے، 70 گڈیاں آج دے سامنے لا لو گھر دے باہر کھڑیاں ہوندیاں، اتنا اللہ پاک نے دولت مند بنایا۔ خود حضرت عبداللہ فرماندے نے نبی پاک دی اس رحمت علی دعا دی اللہ نے اتنی رحمت شامل فرمائی، اتنی رحمت شامل فرمائی، دعا دی وجہ تو کدی میں مٹی دا بھی سودا کیتا نا، اللہ پاک نے اس مٹی وچ بھی سونے جیسی برکت فرما دی، مٹی بھی میرے لیے سونا بن گئی ہے۔ کس چیز دی وجہ تو؟ نبی پاک دی دعا دی وجہ تو۔ 2 باتاں میں تواڈے سامنے اے پورے جمعے پیش کر چکا۔ پہلی دعا، پہلی بات کہ اللہ پاک کو دعاواں کردے رہنا چاہیے تے خود ہی صرف نہیں بلکہ بزرگاں کولوں وڈیاں کولوں دعاواں کروانی بھی چاہیے۔ تے کیڑی دعا کرنی ہے؟ اللہ پاک دی رحمت دی دعا۔ رحمت مل گئی سمجھو سب کچھ مل گیا، رحمت مل گئی دنیا بھی کامیاب تو آخرت بھی کامیاب۔ اس دے میں دلائل تواڈے سامنے پیش کر چکے۔ اور دوسری بات جس بندے نو نبی پاک دی رحمت علی دعا مل گئی ہے نا سمجھو او دے ستے خیراں نے۔ جس بندے نو نبی پاک دی رحمت علی دعا مل گئی ہے او بندے دی دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب۔ برکت دی دعا دی میں گل نہیں کر رہا،
نبی پاک نے برکت دی بڑیاں دعاواں دتیاں نے اس حوالے نال جاواں تے کئی جمعے اس تے اس صرف او بندے میں ذکر کرنے نے جنہاں نو نبی پاک نے صرف رحمت دی دعا دتی صرف او بندے اج ذکر کرنے نے جنہاں نو اللہ دے محبوب پیغمبر نے رحم دی دعا دتی ہے اللہ دے تے رحم فرما او کیڑے بندے نے پہلا بندہ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے پڑھو درود پاک بھائی صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے مدنی دے میٹھے میٹھے بول اے میرے مدنی دے میٹھے میٹھے بول دن دے کنا وچ رس نو ہے بول اے میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی اے مجبوری ہے اوے سونے دیاں حکماں تے چلنا ضروری ہے آقا دیاں سنتاں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی اے مجبوری ہے اوے من یا نہ من ساڈی اے مجبوری ہے اوے سانو امتی دے در تے نہ روڑ کسے کہانیاں نہیں بس قرآن حدیث سانو امتی دے در تے نہ روڑ اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولن قرآن بن ویندا ہے مومنا لئی دلیل برہان بن ویندا ہے اے آقا جدوں بولن اسلام بن ویندا ہے مومنا لئی دلیل برہان بن ویندا ہے اے مومنا لئی دلیل برہان بن ویندا ہے آ کے رب دے قرآن نو تو کھول اے جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بول او دن دے کنا وچ رس نو ہے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دیاں حدیثاں اس ذہن نال سنن لگو اس سوچ نال سنن لگو اس فکر نال سنن لگو ساڈے مولوی دی بات غلط ہو سکتی ہے ساڈے مفتی دی بات غلط ہو سکتی ہے ساڈے علامہ دی بات غلط ہو سکتی ہے کسی حضرت پیر دی بات غلط ہو سکتی ہے ساڈے والدین دی بات غلط ہو سکتی ہے کسی بڑے تو بڑے محقق دی بات غلط ہو سکتی ہے اللہ دی زمین تے آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں ادا ہوئے جملے کبھی غلط نہیں ہو سکتے آسمان زمین تے آ سکتا ہے زمین دا چھینا پھٹ سکتا ہے لیکن اللہ دے نبی دی زبان وچوں ادا ہویا جملہ کبھی غلط نہیں ہو سکتا آسمان دا سورج مغرب تو طلوع ہو سکتا ہے لیکن اللہ دے نبی دی زبان مبارک وچوں ادا ہویا جملہ کبھی غلط نہیں ہو سکتا اس لیے میں گزارش کر رہا ہوں اس یقین نال سنو یہ عمل میں کراں گا تے نبی دی دعا مینوں ملے گی جویں صحابہ کرام نوں ملدی رہی ہے جویں اس دعا وچ برکت سی ایویں اس دعا دے اندر بھی برکت ہوئے گی کیڑا او بندہ جے واسطے اللہ دے نبی نے رحمت دی دعا کیتی ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رحم اللہ عمران رحم اللہ عمران لوگو اللہ پاک اس بندے تے اپنی رحمت فرماوے اللہ پاک اس بندے دے اوتے اپنا فضل فرماوے صلی قبل العصر اربعن جیڑا جیڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعت نماز پڑھ لوے اللہ ایسے بندے تے اپنی رحمت فرماوے اللہ ایسے بندے تے اپنا رحم فرماوے بزرگو اللہ پاک دا بہت بڑا فضل ہے جس بندے نو عصر دی نماز تو پہلے 4 رکعتاں مل گئیاں ضروری نہیں کہ 4 رکعتاں کٹھیاں پڑھو 2 رکعت کر کے تے دوسریاں 2 رکعت کر کے بھی پڑھ سکتے ہو 2 رکعت تحیت الوضو دیاں 2 رکعت تحیت المسجد دیاں تے 2 رکعت ہور ملا لو 4 رکعت کٹھی بھی پڑھ سکتے ہو 2 کر کے بھی 4 رکعت پڑھ سکتے ہو جیڑا جیڑا بندہ اللہ دی زمین تے
असर दी नमाज तो पहले 4 रकात नफल नमाज अदा कर लवे अल्लाह दे सोने नबी दी रहमत वाली दुआ दा हकदार बन जांदा अल्लाह दे सोने नबी दी रहमत वाली दुआ दा मुस्तहिक बन जांदा अज तो बाद मस्जिद चौने ते टूटियां नहीं गिननियां अज तो बाद मस्जिद चौने ते पत्थर गिनती नहीं करने अज तो बाद मस्जिद चौने ते इधर उधर तवज्जो नहीं करनी लोगों की नमाज ते तवज्जो नहीं करनी लोगों दी गल्लां बातां ते तवज्जो नहीं करनी बल्कि नफल नमाज अदा कर लेनी है और खास कर असर की नमाज तो पहले 4 रकात नमाज अदा कर लेनी है ख़वातीन तशरीफ फरमा मैं ख़वातीन अगे भी गुजारिश करांगा तुसी भी असर की नमाज तो पहले अपना वक्त ज़ाया न करया करो गपशप के अंदर अपने वक्त नूं एवें खत्म न कर दिया करो बल्कि 4 रकात पढ़ लिया करो जेड़ा जेड़ा बंदा 4 रकात असर की नमाज तो पहले पढ़ लेंदे अल्लाह दे नबी दी रहमत वाली दुआ दा हकदार बन जांदा अल्लाह दे नबी दी रहमत वाली दुआ दा मुस्तहिक बन जांदा दूसरा बंदा जेड़ा अल्लाह दे नबी दी दुआ रहमत वाली दुआ दा मुस्तहिक बनदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रहिमल्लाहु रजुलन काम मिनल लैली अल्लाह पाक ऐसे बंदे ते रहमत फरमा ऐ मेरे अल्लाह मेरे उस उम्मती ते अपनी रहमत फरमा मेरे उस उम्मती ते अपना रहम फरमा काम मिनल लैली जेड़ा रात दे वक्त उठे ते क़याम करे तहज्जुद की नमाज पढ़े रात की नमाज पढ़े सल्ला नमाज पढ़े व अयक़ज़ा इमरातहू ते अपनी बीवी नूं भी जगावे अपनी बीवी नूं भी उठावे ते उठा के आखे कूमी फसल्ली उठ खड़ियो ते तू भी मेरे नाल नमाज पढ़ तू उठ खड़ियो ते तू भी मेरे नाल क़याम कर खुद भी बेदार होया ते अपनी बीवी नूं भी जगाया आप भी उठे ते अपनी बीवी नूं उठाया आप भी जागया ते अपनी बीवी नूं जगा के खुद भी रात की नमाज पढ़िए भावें 2 रकात पढ़िए भावें 4 रकात पढ़िए भावें 6 रकात पढ़िए भावें 8 रकात पढ़िए भावें 10 रकात पढ़िए जेड़ा जेड़ा बंदा रात की नमाज खुद पढ़ लवे भावें 2 रकात ही क्यों ना पढ़ लवे खुद भी पढ़े ते अपनी बीवी नूं भी उठावे ओ भावें उठे ना उठे एदी जिम्मेदारी उठा देना अल्लाह दे सोने मुस्तफा ने अल्लाह दे सोने पैगंबर ने उस बंदे वास्ते रहमत की दुआ की है लोगों जिन्हों अल्लाह दे नबी दी रहमत वाली दुआ मिल जाए उस बंदे दे भाग जाग पीने ने उस बंदे दे नसीब ते मुकद्दर अच्छे बन जाते हैं और इसे तरह अल्लाह दे नबी ने उस औरत दे वास्ते भी रहमत की दुआ की है उस औरत दे वास्ते भी अल्लाह दे रहम की दुआ की है अल्लाह दे पैगंबर ने फरमाया रहिमल्लाहु इमरातन कामत मिनल लैली फसल्लत व अयक़ज़त अल्लाह सी अल्लाह मेरी उस उम्मती औरत पे भी अल्लाह अपनी उस बंदी पे भी रहमत फरमा जिहड़ी रात के वक्त उठती है जाग के बेदार हो के खुद भी रात का क़याम करती है ते अपने खामद नूं भी जगांदी है ते उन्होंने भी रात का क़याम करवांदी है अल्लाह के नबी ने फरमाया ऐसे मर्द वास्ते भी रहमत की दुआ है ऐसी औरत के वास्ते भी रहमत की दुआ है 2 अमल हो गए पहला अमल है कि असर की नमाज तो पहले 4 रकात सुन्नत नमाज पढ़नी है नफल नमाज पढ़नी है 2-2 करके पढ़ो या 4 इकट्ठियां पढ़ो अल्लाह की रहमत अल्लाह के नबी की रहमत वाली दुआ के मुस्तहिक बन जाओगे दूसरा अमल है कि खुद भी जागना है अपनी बीवी नहीं जगाना और ख़वातीन वास्ते गुजारिश आप भी जागना है अपने खामद नूं भी जगाना है उठ के नमाज पढ़ लेनी है रात की अल्लाह के नबी की रहमत वाली दुआ के मुस्तहिक बन जाओगे क्या मतलब है रहमत वाली दुआ के मुस्तहिक बनन दा अल्लाह तुहाडे दुख दूर करेगा अल्लाह रिज़्क दीयां तंगियां दूर करेगा अल्लाह घरेलू परेशानियां तो महफूज फरमाएगा अल्लाह अपनी रहमत फरमा दी कि दुनिया में कामयाब हो जाएगी तो आखिरत में कामयाब हो जाएगी तीसरा केड़ा बंदा जेड़े बंदे दे वास्ते अल्लाह दे सोने नबी ने रहमत की दुआ की लोगों तीसरा वो बंदे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रहिमल्लाहु अबदान समहन इज़ा बाअ समहन इज़ा इश्तरा समहन इज़ा तज़ा ऐ अल्लाह मेरे उस उम्मती पे अपनी रहमत फरमा ऐ अल्लाह मेरे उस उम्मती पे राजी हो जा ऐ अल्लाह मेरे उस उम्मती पे अपना रहम फरमा केड़ा उम्मती
جیڑا جدوں کوئی شے ویچن لگے تے آسانی کر دے، جیڑا جدوں کوئی شے لین لگے تے آسانی کر دے، جیڑا جدوں قرضے دا مطالبہ کرن لگے تے آسانی کر دے۔ کی مطلب ہے اس حدیث دا؟ پورے معاشرے نو سمجھا دیتا ہے اس حدیث نے، پوری امت دی فکر ہے امنا دے لال نو۔ اللہ دے نبی رحمت دی دعا دے رہے نے اس بندے نو جدے کوئی سودا لین آیا ہستے آیا ہے، اے دکاندار ہے تے دکانداری تے بہ کے ڈاکو نہیں بنیا بیٹھا۔ مینوں کی جیندا مردی سودا اینو 2 نمبر دئیے فلانی شے دئیے، مینوں میں تے اپنی زبان۔ اور یاد رکھیا جے لوگو، اللہ دی زمین تے شریر قسم دا بندہ بدترین تے گندا بندہ ہوئے جڑا اپنی زبان دی کمائی کھاندا ہے جھوٹ بول کے، چلاکی دے ذریعے، زبان دے ہیر پھیر دے ذریعے کمائی کھاندا ہے۔ اللہ دی زمین دا گندا بندہ ہے، بدترین انسان ہے۔ ہیرا پھیری زبان دی، ہاتھ دی صفائی جنوں آندے ہو، اکھ دے اشارے جنوں آندے ہو، یہ ایسا بندہ جڑا بندہ دھوکھا دے کے کسے دی روزی کھاندے، یاد رکھیا جی اللہ دی زمین تے بدترین انسان ہے۔ میں کئی حدیث اس حوالے نال پیش کر سکنا، لیکن میں سمجھنا تسی سمجھدار تے عقل مند تے سیانے لوگ ہو، اتنی ہی بات کافی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ میرے اس امتی تے اپنی رحمت فرما، میرے اس امتی تے رحم فرما۔ جڑا بندہ کوئی شے بیچن لگے تے آسانی دا معاملہ کرے، کچھ خریدن لگے تے آسانی دا معاملہ کرے، یا کسی کو قرضے دا مطالبہ کرن گیا تے آسانی دا مطالبہ معاملہ کرے۔ میں آسان تفسیر دی تانوں دساں، آسان معنی دا تانوں دساں۔ تواڈے کول کوئی گاہ کوئی شے لین آیا نا، تسی جان دیو حقدار ہے، غریب آدمی دو چیزاں ود پا دیو، 100 روپے دی چیز دیندے ہو تسی 90 روپے دی دے دیو، 10 روپے انہوں ایویں چھڑ دیو، اے آسانی دا معاملہ ہے، اے آسانی دا معاملہ۔ اچھی چیز دے دیو، تھوڑی سی چیز ود دے دیو، تسی سمجھ دیو کہ حقدار ہے، بندہ اچھا ہے، نیک آدمی ہے، ضرورت مند ہے، لیکن منگدا نہیں، پندا نہیں، بھکاری پانے دے اندر نہیں، اچھا بندہ ہے، انہوں چیز سستی دے دیو، اے آسانی والا معاملہ ہے۔ جیڑا بندہ اس نیت نال کام کردا ہے، کاروبار کردا ہے نا، اللہ پاک اس بندے تے اپنی رحمت فرما دیندا ہے۔ اے سونے مصطفیٰ دی دعا ہے انہوں، نبی پاک دی دعا لگ چکی ہے اس بندے نو۔ اور دوسرا بندہ، تسی کسی کو کوئی شے لین گئے ہو نا، سبزی فروش ہے یا کوئی بھی بیٹھا ہے، غریب آدمی ہے، اپنی دیہڑی کر رہے ہیں، مزدوری کر رہے ہیں، حالات دے اچھے نہیں، تسی جان دے ہو یار اے ہوٹلاں تے کھانا کھان جاندے ہو، 100 روپیہ ٹپ دے ہوندے ہو، اس غریب نو بھی کدی 50 روپے دی ٹپ دے دو۔ سبزی تساں لئیے 100 روپے دی تے 150 دے دو، کوئی مسئلہ نہیں، رکھ لے یا فروٹ۔ کئی بندیاں نو ویکھیا اے بکرے کھاندے نے، کڑھائیاں کھاندے نے، کدی اوتھوں لیس دا نہیں آکھیا مہربانی کر لیس کر دے، تھوڑے جے چھٹ دے، کدی نہیں آکھیا۔ جدوں وی چھڈاون دی واری آئے گی ریڑھی والے نو آکھن گے دساں میں کراں کال کمیٹی والے نو دساں اینے دے فلانا فروٹ ویچن دے، تو اللہ دے بندے اپنا وکھرا ہی ریٹ لایا ہویا، تو اپنا وکھرا ہی ریٹ لایا ہویا۔ ہوٹلاں دے کدی انج دی دھمکی نہیں لائی، امیراں تے کدی انج دی دھمکی نہیں لائی۔ اس غریب تے واہ چلدا ہے، اس غریب تے زور چلدا ہے۔ یاد رکھا جے لوگو، جیڑا بندہ بلکہ سوکھی گل کریے، سوکھی گل کریے، گاہک تے دکاندار نال خیر خائی والا معاملہ کردا ہے، اچھائی والا معاملہ کردا ہے، تے گاہک تے دکاندار دی خیر خائی کے ہمدردی رکھدا ہے نا، سمجھو اس بندے نو اللہ دے نبی دی رحمت والی دعا مل گئی ہے۔ اور جس بندے نو اللہ دے نبی دی رحمت والی دعا مل جائے، لوگوں یاد رکھنا وہ بندہ دنیا دے اندر کبھی ناکام نہیں ہو سکتا، کامیابی دا مقدر ہوگی۔ آسانی کرنی ہے، خیر خائی، بلکہ انج کرو کوئی بھی کام کر دیو نا، کوئی بھی کام خدمت انسانیت نو پہلی پوزیشن دیو، خدمت انسانیت نو اگے رکھو، لوگاں دی خدمت کرنی ہے، لوگاں دا بھلا کرنا، رزق روزی اللہ آپ عطا فرما دے۔ خدمت انسانی یہ نہیں کہ اپنی چھری چلاؤ، اپنی بوٹی دی خاطر کسے دا بکرا ذبح کرنا، یہ تباہی ہے، بربادی ہے۔ ساڈے کاروبار اس لیے تباہ ہو چکے نے، گاہک دا دل ہوندا ہے دکاندار نو پھٹی لا لواں تے دکاندار دا دل ہوندا ہے گاہک نو پھٹی لگ جائے۔ دکاندار گاہک دی خیر خائی نہیں کردا اور گاہک دکاندار دی خیر خائی نہیں کردا، اس وجہ تو ساڈے معاملے خراب ہو گئے، اس وجہ تو ساڈے کاروبار بے برکتی آ گئی ہے۔ یاد رکھو لوگو، جے گاہک دکاندار دی خیر خائی کرے
تے دکاندار گاہک دی خیر خائی کرے اللہ اپنی رحمت شامل فرما دے اس لیے نبی علیہ السلام نے فرمایا ارحموا من فی الارض یرحمکم اللہ فی السماء لوگو تسی زمین والیاں تے رحم کھایا کرو زمین والیاں تے شفقت کریا کرو اللہ دے بندیاں تے رحم کھایا کرو آسمان والا پروردگار تواڈے حال تے اپنی رحمت فرمائے گا اللہ پاک تواڈے حال تے اپنی رحمت فرمائے گا تسی زمین والیاں نو معاف کر دیا کرو آسمان والا تانوں معاف کر دے گا تسی زمین والیاں لئی آسانی کریا کرو آسمان والا رب تہاڈے لئی آسانی کرے گا بلکہ میں تانوں ایک حدیث سناواں اور دل خوش ہو جائے گا یہ حدیث سن کے غور کرے آجے آپ نے من اقال مسلما اقالہ اللہ افرتہ لوگو جیڑا بندہ کسے مسلمان نو کوئی چیز ویچ دوے تے انہوں اگوں پسند نہ آوے یا ضرورت دی ایسی پہ گئی ہے وہ واپس کرنے واسطے آیا ہے اے بندہ خوشی دے نال دے کنو چیز واپس لے لیندے نبی پاک نے فرمایا اے او دے کنو چیز واپس لے لیندے اللہ پاک اس بندی دی زندگی دے سارے گناہ اپنی رحمت دے نال معاف فرما دے بندہ آیا چیز لے کے گیا سی میرے کل واپس کرنا آیا میں کہ لے کیوں لئی سی وہ تو نہیں سی تنوں پتا نہیں میں واپس کرنا اچھا کئی بندیاں نو ویسے چسکا ہوندا ہے دوواں طرف دیکھنا چاہیے دوواں طرفاں دوواں سیڈاں دیکھنا چاہیے حدیث سے جاندا نا نبی علیہ السلام کوئی تواڈے کول بکری لے گیا یا کچھ لے کے گیا واپسی کچھ دنوں دے بعد واپس کرنا ہے کھجوراں لوے اودے کول کیوں بکری نال بکری واپس ہو گئی پیسے اونے واپس ہو گئے تے ادھر بکری آ گئی ایک کھجوراں جڑا دودھ پیندا رہیا وہ اسی سے جا گئی جڑا دودھ پیندا رہیا لیکن پھر بھی آسانی والا معاملہ یہ تواڈے تے وے اسلام نے مقرر نہیں کی تسی جان دے ہو کہ یہ واقعی پھٹی لگ دی پئی ہے تے تسی تھوڑا جا اپنا حصہ رکھ سکتے لیکن جان دے ہو کہ نہیں یار بندہ حقدار ہے ضرورت مند بندہ ہے غلطی ہوگی یہ چیز لے کے یا بھول کے یا پسند نہیں آئی نقصان بھی میرا کوئی نہیں ہویا موبائل میرے کو لے کے گئے پھر واپس یا کوئی بھی چیز لے کے گئے واپس کرنا آگے نبی علیہ السلام نے فرمایا اے اس گاہک لئی آسانی کر کے واپس چیز لے لوے اللہ دے نبی نے فرمایا جتنے بھی اس بندے دی زندگی گناہ نے اللہ گناہ واپس لے کے اپنی رحمت معاف فرما دے معافی مل جاندی آسانی والے معاملے کرو سوکھے معاملے اور قرضہ بھی لینا ہوئے تے آسانی کریا کرو آسانی نبی علیہ السلام دی صحیح بخاری ہے حدیث موجود ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دی عدالت وچ کل قیامت والے دن بندہ آئے گا اور اللہ ان پوچھے گا دس میرے بندے کوئی نیکیاں اپنی زندگی دی کہے گا اللہ سنیا میرے کول تے کوئی نیکیاں شیکیاں کوئی نہیں بس اینیاں کوئی سن کوئی بھی نیکیاں کوئی نہیں ایڈیاں خاص مجھے یاد نہیں دفتر گناہاں نال بھرے ہوئے نے نبی علیہ السلام نے فرمایا اللہ کہے گا کوئی نیکی یاد کر ایک نیکی ہو کہے گا اللہ مجھے یاد ہے تو میں دولت دیتی سی پیسہ دیتا سی لوگ میرے کو چیزاں لین واسطے آندے سن میں ادھار تے انہاں نوں دے دیندا سا اللہ سونیا تو جاننا انہاں بندیاں نوں ضرورت ہوندی سی میں دے دیندا سا رحم کر کے شفقت کر کے انہاں نوں دے دیندا سا پیسے لین دی واری آندی سی کئی بندے دے دیندے سن تے کئی دیندے ہی نہیں سن پھر انہاں نوں مہلت دیندا سا پھر انہاں نوں مہلت دیندا سا جس بندے نوں میں سمجھدا سا کہ اے بندہ حقدار ہے اللہ تیری وجہ تو میں تیری رضا دی خاطر انہوں معاف کر دیندا سا اللہ فرمان کے فرشتے ہو میرے بندیاں تے شفقت کر کے رحم کھا کے معاف کردا رہا ہے اج میں دے تے رحم کھا کے اس بندے نوں معاف کر رہا ہوں میں اپنی جنت دا مہمان بنا رہا ہوں ضرورت ہے اس دور دی بزرگوں نوجوانوں پورے پاکستان میں تے میں سمجھا نہیں سکتا لیکن تہاڈے سامنے تے درد دل پیش کر سکنا اج تو بعد جڑے ٹڈاں دے وٹ تے چھریاں نے نا انہاں نوں پرے سٹ دیو بلکہ مخلص ہو کے پیار نال اپنے ہر بھرا دا بھلا سوچنا ہے اپنے ہر بھائی دے بارے اچھا سوچنا ہے اللہ پاک اپنی رحمت شرف فرما دے گا ورنہ یاد رکھو نبی علیہ السلام نے قسم اٹھا کے فرمایا آپ نے فرمایا واللہ لا یؤمن احدکم حتی یحب لاخیہ ما یحب لنفسہ نبی علیہ السلام نے فرمایا میں قسم اٹھا کے کہتا ہوں اللہ کی اتنی دیر تک وہ بندہ مومن ہو ہی نہیں سکتا جب تک جو چیز اپنے لیے پسند کرتا ہے وہ اپنے بھائی کے لیے پسند نہ کرے جیڑی شے اپنے لیے پسند کرتے ہو جب تک اپنے بھرا لیے پسند نہ کرو اتنی دیر تک مومن ہی نہیں ہو سکتا مومن تاں بندا ہے بندہ جیڑی شے اپنے لیے پسند کرتے ہو یا اپنے بھرا لیے پسند کرے اے مومن ہے
تے ਇਹੋ ہی پسند اپنے لیے فائدے پسند کردے ہو تے بھراواں لئی بھی فائدے پسند کرو اپنے لیے اچھائی پسند کردے ہو اپنے مسلمان بھراواں لئی بھی اچھائی پسند کرو پھٹی لانا پسند نہ کرو اللہ اپنی رحمت فرما دے گا 3 بندے چوتھا بندہ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نبیوں نے امام نے بلکہ کئی مرتبہ اللہ دے نبی اپنی زبان نو پکڑ کے اپنے صحابہ کرام نو فرماندے سن اتخوف علیکم آ میرے صحابہ مینوں کوئی ڈر نہیں کسی قسم دا تواڈے معاملے دے اندر لیکن اس زبان دے معاملے وچ مینوں ڈر لگدا ہے کتے تواڈی زبان تانوں فتنے وچ مبتلا نہ کر دے کتے تواڈی زبان تواڈے واسطے دکھاں دا سبب نہ بن جائے کتے تواڈی زبان تواڈے واسطے پریشانی دا سبب نہ بن جائے کتے تواڈی زبان تواڈے واسطے مصیبت دا سبب نہ بن جائے کتے تواڈی زبان تواڈے واسطے ٹینشن دا سبب نہ بن جائے لوگو اللہ دے نبی فرمانے ہوندے سن میرے صحابہ اپنی زبان دی حفاظت کرنا اس لیے نبی پاک نے فرمایا سی جیڑا جیڑا بندہ مینوں 2 چیزاں دی ضمانت دے میں انہوں جنت دی ضمانت دینا ایک زبان دی جیڑا بندہ ضمانت دے میں اس بندے نوں جنت دی ضمانت دینا لوگو اپنی زبان ٹھیک کر لو زبان کیویں ٹھیک کرنی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا رحم اللہ عبدا قال خیرا فغنم او سکت عن سوء سلم نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ دنیا چ جھگڑا ہو ہی پیندا ہے کوئی لڑائی ہو پیندی ہے کسے نے انہوں دکھ دیتا ہے کسے نے انہوں پریشان کیتا ہے کسے نے انہوں کسے قسم دی تکلیف دیتی ہے ایک تکلیف تو بعد انہوں دکھ نہیں دیندا انہوں تکلیف نہیں دیندا انہوں پریشانی نہیں دیندا بلکہ انہوں دعا دے دیندا یا چپ ہو جاندا ہے یا انہوں کوئی گل بھی نہیں کردا نبی پاک نے فرمایا اللہ میرے ایسے بندے میرے ایسے امتی تے بھی اپنی رحمت فرما یعنی کسی نے انہوں گال کڈی ہے ایک گالی دا جواب گالی نال نہیں دیندا کسی نے انہوں کوئی بھی الزام لگایا ہے ایک 2 الزام جواب جو دے تے نہیں لگاندا کسی نے انہوں کسی قسم دی سازش دا شکار کیتا ہے اے او دے خلاف سازش نہیں کردا کسی نے دی بے عزتی کیتی ہے اے او دی بے عزتی نہیں کردا کسی نے جو اے تے الزام تے بہتان لگایا تہمت لگائی ہے اے او دے تے جواب تہمت نہیں لگاندا اللہ دے نبی نے اپنے ایسے امتی واسطے بھی رحمت دی دعا کیتی ہے لوگ اپنی زباناں نو کنٹرول کر رہی ہے لوگاں دی گالی دا جواب گالی نال نہ دئیے لوگاں دی سازش دا مقابلہ حسن اخلاق نال اگر کر لئیے لوگاں دی تہمتاں دا مقابلہ اگر دعاواں نال کر لئیے تے اللہ دے نبی دی رحمت والی دعا مل جائے گی جنوں اللہ دے نبی دی رحمت والی دعا مل جائے او دی دنیا بھی کامیاب تے دی آخرت بھی کامیاب اور پنجواں عمل سنن لوگو کیڑا بندہ ہے جڑے بندے نو اللہ پاک نے جڑے بندے نو اللہ دے نبی دی رحمت والی دعا مل گئی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا رحم اللہ عبدا کانت لاخیہ عنده مظلمۃ فی ارض او مال نبی علیہ السلام نے فرمایا لوگو اللہ پاک میرے اس امتی تے بھی رحمت فرماوے اللہ پاک میرے اس امتی تے بھی رحم فرماوے کیڑا امتی جڑے امتی دے کولوں دنیا تے رہنے ہوئے کسے عزیز نال کسے رشتہ دار نال کسے بندے نال کوئی زیادتی ہو گئی ہے او دی بے عزتی کر بیٹھا ہے او دے تے الزام لگا بیٹھا ہے انہوں کسی قسم دی کوئی تکلیف دے بیٹھا ہے یا دنیا دے اوتے کسے جگہ تے دا حق مار لیا ہے لیکن انہوں سمجھ آ گئی ہے کہ یار میں او دے نال فلاں موقع تے زیادتی کیتی سی انہوں سمجھ آ گئی ہے یار فلاں موقع دے اوتے حق میرا نہیں سی بندا حق او دا بننا سی لیکن لے میں لیا سی اللہ دے نبی نے فرمایا اس وقت تو پہلے جس وقت دے اوتے موت آ جانی ہے اس وقت تو پہلے جدوں درہم تے دینار کم نہیں ہون گے جدوں پیسہ تے دولت کم نہیں ہوئے گی جدوں مال تے پیسہ کم نہیں آئے گا اللہ دے نبی نے فرمایا اس تو پہلے معافی مانگ لیں گے اس تو پہلے صلح کر لیں گے اس تو پہلے راضی ہو جاندے اس تو پہلے او دا حق واپس کر دیں نبی پاک نے فرمایا اللہ میرے ایسے امتی تے بھی رحمت فرماوے اللہ میرے ایسے امتی تے بھی رحمت فرماوے جے انہیں حق نہ دیتا جے انہیں معافی نہ منگی جے انہیں راضی نہ کیتا آپ نے فرمایا کل قیامت والا دن آئے گا دولت کم نہیں آئے گی درہم دینار کم نہیں آئے گا کرنسی دنیا دی کم نہیں آئے گی اتھے عمل کم آن گے ایڈیاں جڑیاں نیکیاں آن گیاں جنہیں دے کلوں حق لینا ہوئے گا ایڈیاں نیکیاں انہوں
نوں دے دتیاں جان گیاں ایدیاں اچھائیاں انہاں نوں دے دتیاں جان گیاں جدوں ایدیاں نیکیاں ختم ہو جان گیاں جڑے جڑے بندے نے حق لینا ہوئے گا او دے گناہ اٹھا کے دے کھاتے چ ڈال دیتے جان گے اے ناکام ہو جائے گا اے تباہ ہو جائے گا اے برباد ہو جائے گا بلکہ ایک اور روایت دے اندر آندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن ایک بندہ میرے کول آئے گا اور آ کے کہے گا اللہ دے نبی میں پھنس گیا میرے واسطے رحمت دی دعا کرو اللہ دے نبی میں رل گیا میرے واسطے شفا دی دعا کرو اللہ دے نبی میرے واسطے مشکل آ گئی ہے اللہ دے نبی میری سفارش کرو میری سفارش کرو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اودوں جدوں میرے کول آئے گا میں نو آکھاں گا دنیا وچ میں ہر شے واضح کر رہا سا دنیا وچ میں ہر شے کھول کھول کے بیان کر رہا سا دنیا وچ تیرے کولوں وقت سی لوکاں دے حق واپس کر دیندا دنیا وچ تیرے کولوں وقت سی لوکاں نال صلح کر لیندا دنیا وچ تیرے کولوں وقت سی لوکاں کولوں معافی منگ لیندا لیکن تو نہیں منگی ہن جا ذلت تیرا مقدر بن گئی ہے ہن جا ناکامی تیرا مقدر بن گئی ہے ہن جا تباہی تیرا مقدر بن گئی ہے لوگوں مقدی مقام جے اے حدیث سن کے بھی کوئی بندہ اپنی ضد تے اڑیا رہے اے حدیث سن کے بھی کوئی بندہ اپنی انا نوں پالی رکھے اے حدیث سن کے بھی کوئی بندہ اپنی ضد تے پکا رہے تے وہی بد نصیب ہوئے گا وہی قیامت والے دن پریشان ہوئے گا ورنہ اے حدیث سنن تو بعد پتہ اے لگ دے دنیا دے اوتے موت تو پہلے اپنے معاملے کلیئر کرنے چاہیے نے تے پتہ نہیں ہنے موت آ جائے پتہ نہیں جمعے تو بعد موت آ جائے پتہ نہیں کل موت آ جائے لہذا اج جمعے تو بعد فوری طور تے جدا حق مارے انہوں اپنا حق واپس کرو بہناں دا حق تے انہاں دا حق واپس کرو دھیاں دا حق تے انہاں دا حق واپس کرو اولاد دا حق تے انہاں دا حق واپس کرو والدین دا حق تے انہاں دا حق واپس کرو ہمسایاں دا حق تے انہاں دا حق واپس کرو کسی رشتہ دار دا حق تے انہاں دا حق واپس کرو اور کبھی تواڈے کولوں زبان دے نال کسے نال کوئی زیادتی ہو گئی ہے کسے نوں کوئی دکھ دتا جے کسے نوں کوئی پریشانی دتی جے اج ہی معافی مانگ لو ورنہ کل قیامت والے دن رونا کرلانا کسے کام نہیں آئے گا کل قیامت والے دن دیاں معافیاں کسے کام نہیں آن گیاں کر غور تو اپنی اخیری تے نہ کر تو مان جگیری تے کر غور تو اپنی اخیری تے نہ کر تو مان جگیری تے کچھ دن دا تو بندے اپرانا ہے کچھ دن دا تو بندے اپرانا ہے افسوس تیری تدبیر تے کر غور تو اپنی اخیر تے نہ کر تو مان جگیر تے اے جگیراں تے مان نہ کر پتہ نہیں کس ٹائم مک جانیاں نے انہاں دولتاں تے مان نہ کر پتہ نہیں کس ٹائم ختم ہو جانیاں نے انہاں تعلقات تے عہدیاں تے مان نہ کر پتہ نہیں کس ٹائم ختم ہو جانے نے اے زندگی دی قوت تے طاقت تے ساواں تے مان نہ کر پتہ نہیں کس ٹائم بے وفائی ہو جانی ہے اج لوگاں نال صلح کر اج ہی لوگاں دے حق واپس کر اج ہی لوگاں نال اپنی محبت تقسیم کر اج ہی جنہاں نال کدی زیادتی کر بیٹھے انہاں کولوں معافی مانگ اس لیے میں گزارش کر رہا ہوں کر غور تو اپنی اخیری تے نہ کر تو مان جگیری تے نہ کر تو مان جگیری تے اے دنیا مسافر خانہ ہے اے دنیا مسافر خانہ ہے چند دن دائے تھے ٹھکانا ہے اے چند دن دائے تھے ٹھکانا ہے وڈے بول نہ پھبان راہگیری تے اے وڈے بول نہ پھبان راہگیری تے کر غور تو اپنی اخیری تے نہ کر تو مان جگیری تے اے جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے اے جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے سب رون تیری تقدیر تے نہ کر تو مان جگیر تے نہ کر تو مان جگیر تے اوے تیرے گل دے
کپڑ لہاون گے اوے تیرے گل تے کپڑ لہاون گے دو چادراں وچ دفناون گے اوے دو چادراں وچ دفناون گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیری تے نہ کر تو مان جگیری تے نہ کر تو مان جگیری تے اوے انہاں کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں انہاں یاراں تے انہاں کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں انہاں یاراں تے اوے بڑا مان تینوں انہاں یاراں تے مٹی پاؤن تیری تصویر تے اوے مٹی پاؤن تیری تصویر تے نہ کر تو مان جگیری تے کر غور تو اپنی اخیری تے کر غور تو اپنی اخیری تے نہ کر تو مان جگیری تے نہ کر تو مان جگیری تے اللہ پاک کو رحمت کا سوال کرنا چاہیے رحمت ملے گی تو سب کچھ ملے گا اور رحمت نبی علیہ السلام دی جس بندے نو دعائے رحمت مل گئی دنیا بھی کامیاب آخرت بھی کامیاب پہلا بندہ جیڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعت پڑھے اللہ دے نبی دی رحمت والی دعا دا مستحق دوسرا بندہ جیڑا اپنی بیوی نو جگاوے خود بھی اٹھے رات دی نماز پڑھے یا وہ عورت جیڑی اپنے خامند نو بھی جگاوے خود بھی اٹھے اور رات دی نماز پڑھے 2 رکعت ہی کیوں نہ پڑھ لے ایسا بندہ بھی ایسی خاتون بھی نبی علیہ السلام دی دعا والی رحمت والی دعا دا مستحق اور تیسرا بندہ خرید و فروخت کرن لگیا یا قرضے دا مطالبہ کرن لگیا آسانی دا معاملہ فرماوے لوگاں دا بھلا سوچے لوگاں دا فائدہ سوچے لوگاں دے دکھ نو اپنا دکھ سمجھے ایسے بندہ بھی نبی علیہ السلام دی رحمت والی دعا دا مستحق اور چوتھا بندہ جڑا اپنی زبان ٹھیک کر لوے زبان وچ نرمی کر لوے اے دی زبان تو لوگ محفوظ ہو جان ایسا بندہ بھی نبی علیہ السلام دی رحمت والی دعا دا مستحق اور پنجواں بندہ جڑا بندہ مرن تو پہلے اپنے معاملے کلیئر کر لوے مرن تو پہلے اپنے حساب کتاب برابر کر لوے مرن تو پہلے لوگاں تو معافی مانگ لوے لوگاں نال صلح کر لوے ایسا بندہ بھی نبی علیہ السلام دی دعا رحمت والی دعا دا مستحق بن جاندا ہے اس تو علاوہ کئی ایسے مسائل سن جو بیان نہیں ہو سکے اللہ کو دعا ہے اللہ یہ 5 چیزاں یاد کرن دی توفیق عطا فرماوے اس تو بعد انہاں تے عمل کرن دی توفیق عطا فرماوے اور لوگاں تک پہنچان دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ